دا قاصد تے کہن لگا پھر تہاڈا خلیفہ کتھے ملے گا؟ لوگاں دسیا فلاں مقام تے چلا جاؤ۔ بڑی تیزی دے نال چلدیاں جدوں اس مقام تے پہنچے حضرت سیدنا فاروق اعظم مٹی بنا دے نظر آئے، گارا بنا رہے نے۔ حیران ہو گیا، اکھاں کھل گئیاں۔ وہ جندہ نام سن کے ساڈے بادشاہاں دی نینداں حرام ہو جاندیاں، جدی حیبت جدی عظمت دا سکہ انج کر کے چلدا ہے، ڈنکا انج وجدا ہے کہ ساڈے بادشاہ دے سامنے فاروق اعظم دا نام آ جائے، ان دی جسم تے کپ کپی تاری ہو جاندی۔ اتنا ڈردا ہے فاروق اعظم دی حیبت تو اور آپ دے جلال تو۔ تے گارا بناتا نظر آئے، قریب پہنچا آپ دے تے کہنے لگا جی میں قاصد روم ہاں۔ فرمایا کیویں آئے؟ اسی طرح گارا تیار فرما رہے کیویں آئے؟ ہاتھ بن کے کہنے لگا حضور ہے تحفہ لے کے آئے۔ انہیں ایک خوشبو دی عطر دی شیشی پیش کی تھی تے بڑیاں تعریفاں بیان کر رہی ہے۔ کہنے لگا جی کمال دا عطر، بڑا بے مثال عطر، اندر ڈھکن کھولو تھوڑا پورا مدینہ معطر ہو جائے گا۔ خوشبو مہک جان کے ہر گلی محلے دے اندر۔ حضرت فاروق اعظم نے شان بے نیازی دے نال اس ڈھکن کھولیا اور سیدھا گارے دے اندر، ساری خوشبو گارے دے اندر۔ وہ حیران ہو گیا، اکھاں پھٹیاں دی پھٹیاں تے تعجب نال کہن لگا میں تعریفاں بیان کر رہی ہاں تسی مٹی چ ملا چھڈیا۔ آپ نے مسکرا کے فرمایا جنہاں نو یار دا پسینہ مل گیا تہاڈیاں خوشبوؤں نال دا کیویں دماغ معطر کر سکدی ہیں؟ اچھی بولو سبحان اللہ۔ سانو جو حضور دا پسینہ نصیب ہو گیا ہے، اسی تے حضور دے پسینے نو اسی بطور خوشبوؤں رکھیا ہے شیشیاں دے اندر بند کر کے۔ تہانوں اپنیاں خوشبوؤں تے ناز ہے، سانو مصطفیٰ دے پسینے تے ناز ہے۔ ساڈے واسطے پسینہ عیب ہے، میرے مصطفیٰ دا پسینہ عیب نہیں، بلکہ میرے مصطفیٰ دے پسینے نو اللہ نے کائنات دیاں خوشبوؤں تے افضل تے اعلیٰ بنا چھڈے۔ پھر کیوں نہ پڑھیے شانہ کی سناوا حضور دیاں، پڑھیے شانہ کی سناوا حضور دیاں، اے سب نے عطا حضور دیاں، سب نے عطا حضور دیاں، جی شانہ کی سناوا حضور دیاں، اے سب نے عطا حضور دیاں۔ شان مصطفیٰ ہے، میرے مصطفیٰ نو اللہ نے ہر عیب تو پاک بنا۔ اب دیکھو نا فضلات نے ساڈا فضلہ عیب ہے، جگہ ناپاک، جسم ناپاک وغیرہ وغیرہ، اسی جو کچھ کھانے ہیں وہ ناپاک بن کے باہر نکلتا ہے۔ لیکن میرے مصطفیٰ تحقیقی بات کر رہی ہیں علماء کرام دی موجود، تحقیقی بات ہے کہ میرے مصطفیٰ دے فضلات مبارک عیب نہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے باکمال صحابی نے، فاروق اعظم دا لاڈلا بیٹا۔ آپ فرماتے ہیں زندگی دے اندر خواہش رہی سی کہ حضور دے پیشاب مقدس دی زیارت ہو گئی، پسینہ وارک ساڈے سامنے، حضور دا خون اقدس اسیں تکتے رہنے کدی نہ کدی۔ لیکن آپ فرماتے ہیں ایک تمنا سی، ایک آرزو سی، چاہت سی کہ کدی زندگی دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دے فضل مبارک دی زیارت ہو جائے۔ آپ فرماتے ہیں ایک سفر حضور دے میں نال چلیا مدینہ پاک تو، اٹھ دے اوپر حضور سوار نے تے مینوں سرکار نے شرف عنایت فرمایا، میں بھی اس سفر حضور دے نال اٹھ دے پیچھے سوار ہو گیا، حضور دے پیچھے سواری کر۔ فرماتے ہیں سفر طے کر دیں، لمبا سفر، جنگل بیابان آ گیا، میرے کریم نبی علیہ السلام نے اونٹ نو روکیا تے اتر پے، میں بھی نال اتریا۔ میں عرض کیتی سونیا کس واسطے اترے ہو؟ فرمایا جنگل بیابان ہے، میں قضائے حاجت کرنی ہے، قضائے حاجت واسطے حضور اترے۔ آپ فرماتے ہیں میں عرض کیتی جی سونا اتنے پردہ تے ہے کوئی نہیں؟ فرمایا تو اتنے رک، میں جانا تے قضائے حاجت تو بعد فارغ ہو گیا۔ آپ فرماتے ہیں میں تکیا حضور ٹردے جا رہے، میلاں تک درخت کوئی نہیں، کافی دور جدوں سرکار گئے نے چونکہ پردے کا انتظام نہیں ہو رہی سی، حضور نے دور کھڑے، میلاں دور کھڑے اس جنگل بیابان دے اندر میرے آقا علیہ السلام نے درختوں نے اشارہ کیتا۔ فرماتے ہیں بس نبوت والی مقدس انگلی دا اشارہ ہویا تے درخت جڑا سمیت وہ کھڑ کے میرے مصطفیٰ دی بارگاہ وچ آ گیا۔ ایک ادا درخت نہیں، فرمایا چاروں طرفوں پردہ بن گیا۔ جدوں پردہ بن گیا حضور نے قضائے حاجت مبارک فرمائی، سرکار واپس آ رہے۔ آپ دل سوچ رہے ہیں لے بھی جس خزانے دی تلاش سی نا، جڑے زندگی دا مقصد سی آج پورا ہو جائے گا۔ آج رب نے مینوں موقع عطا فرمایا۔ آپ فرماتے ہیں حضور تشریف لیا، جدوں میرے کول پہنچے، میرے قریب آئے تے حضور سوار ہونے لگے تے میں عرض کیتی حضور میں بھی قضائے حاجت کرنی، پردہ تیرے کو بن گیا ہے تے حضور اجازت دیو تے میں بھی نہ ہو کے آواں۔ میرے مصطفیٰ مسکرائے۔ نبی تو وہ ہے جو رکھتا ہے دلوں کی بھی خبرداری،
سرکار مسکرائے کہ عبداللہ بن عمر نے اجازت کیوں منگی؟ سرکار دلوں دا حال جان دے، بولیے سبحان اللہ، اچھی بولو ذرا سبحان اللہ۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں سرکار دو عالم علیہ السلام دی اجازت لے کے جب اس مقام تے پہنچیا، فرماندے نے نبی کریم علیہ السلام دا غلام کہندے اللہ دی قسم ہے مینوں اس مقام تو خوشبو تو علاوہ کوئی شے نظر نہیں آئی ہے۔ آپ فرماندے نے خوشبوواں سونگ کے میں واپس آیا تے دوستانی عزیز سرکار دے نال سفر کیتا، واپس مدینہ پاک آیا، اپنے سجنا بیلیاں دوستاں نوں اکٹھا کر کے کہنے لگے اے لوگو میں ساری زندگی اس بات دے انتظار اسی کہ سرکار دے فضلہ مقدس دی زیارت ہو جائے، پر آج موقع ملیا، اللہ دی قسم کھا کے گل کرنا خوشبو تو علاوہ کوئی شے نظر نہیں آئی۔ ایو گلتے مولانا روم رحمت اللہ علیہ آپ نقل فرماندین خورد گردد پلیتی زین جدا خورد گردد ہما نور خدا۔ آپ فرماندین لوگوں اسی جوس پینے اچھے اچھے کھانے کھانے بریانی کھانے فلاں کھیر کھانے فلاں چیزاں کھانے اسی جو چیز بھی کھانے پلیتی بن کے جسم تو جدا ہوندہ ہے، رب دا ماہی جو بھی تناول کردہ ہے نور خدا بن جاندہ ہے۔ پھر کیوں نہ عاشق دی زبانی ترجمہ کریے، فرماندے نے ویکھن نوں ساڈے ورگا پر اسی کدوں اس دے مل دے پتھر لال تے بانی مک دے تے پھل کنڈیاں نال نہ تل دے جو اسرار حضور تے کھلے تے کسے اور تے نہیں ہو کھلے دے آزمیو عرشاں تے پھردا اسی وچ گلیاں دے رل دے آزمیو عرشاں دا راہی اسی وچ گلیاں دے رل دے